سابق چیف آرمی سٹاف اور سابق صدر پرویز مشرف طویل علالت توں بعد دبئی وچ انتقال کر گئے۔ اہل خانہ نے انتقال دی تصدیق کر دتی۔ مشرف 1998 چیف آف آرمی سٹاف مقرر ہوئے۔ 1999 وچ منتخب وزیر اعظم دا تختہ الٹ کے ملک وچ مارشل لا لگا دتا۔ اپریل 2002 وچ ریفرنڈم دے ذریعے صدر منتخب ہو گئے۔ 2004 وچ دوبارہ 17ویں ترمیم دے ذریعے باوردی صدر منتخب ہو گئے۔ 2008 وچ سیاسی پارٹیاں دے گٹھ جوڑ نال مستعفی ہونا پیا۔ مستعفی ہون توں بعد اپنی سیاسی پارٹی مشرف لیگ بنائی۔ نواز شریف دوبارہ وزیر اعظم منتخب ہویا تے مشرف تے آئین پاکستان توڑن دا بغاوت دا پرچہ درج کیتا، جس وچ مشرف نوں سزائے موت ہوئی، لیکن پرویز مشرف نے قانون دا سامنا کرنے دی بجائے دبئی فرار ہو گیا۔ پچھلے کئی ماہ توں وقت دا حاکم، خود نوں سب توں طاقتور سمجھن آلا، اللہ دی طاقت دے سامنے بے بسی دا نشان بن چکیا سی۔ بیماری، لاچاری تے ملک دی مٹی نوں دور خالق حقیقی توں جا ملیا۔ جد کہ دوجی طرف مشرف دی موت تے عسکری قیادت نے اظہار تعزیت کیتا۔ I S P R دے جاری بیان دے مطابق جوائنٹ چیف آرمی سٹاف نے آرمی چیف نے افسوس دا اظہار کیتا۔ ملک وچ اج یوم یکجہتی کشمیر قومی عزم و جذبے نال منایا جا رہیا ہے۔ اج پاکستان تے کشمیر نے ملان آلی تمام راستیاں تے انسانی ہتھاں نال زنجیر بنا کے دنیا نوں پیغام دتا جائے گا کہ ہے حق ہمارا، آزادی ہم لے کے رہیں گے، آزادی کشمیر بنے گا پاکستان۔ اج صبح 10 بجے سائرن وجا کے 1 منٹ دی خاموشی اختیار کیتی گئی۔ اج کشمیر دی قانون ساز اسمبلی دا خصوصی اجلاس ہوئے گا، جس وچ وزیر اعظم پاکستان خطاب کرن گے۔ یوم یکجہتی کشمیر تے وزیر اعظم نے خصوصی پیغام دتا تے کہیا کہ 75 ورھیاں توں بھارت کشمیر اتے ناجائز قابض اے۔ اگست 2019 انڈیا دے غیر قانونی اقدام توں بعد کشمیر دے حالات مزید برے ہو گئے۔ بھارتی اقدامات عالمی قوانین دی خلاف ورزی اے۔ پاکستان کشمیریاں دے حقوق واسطے تے بھارت دے وحشی اقدامات واسطے دنیا دے ہر فورم تے جائے گا۔ بلاول بھٹو زرداری نے وی کشمیریاں دی جدوجہد نوں سلام پیش کیتا تے کشمیری آزادی تک اسی چین نال نہیں بیٹھاں گے۔ D G I S P are the کہنا سی کہ بھارتی مظالم کشمیریاں دے جذبے آزادی نوں دبا نہیں سکدے۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی دا کہنا سی کہ کشمیریاں دے حق خود ارادیت واسطے پاکستان غیر متزلزل حمایت کردا رہوے گا۔ کوئٹہ پولیس لائن دے قریب بم دھماکہ، ریسکیو ذرائع دے مطابق 5000 توں زائد افراد زخمی۔ ریسکیو ذرائع دے مطابق پنج توں زائد افراد زخمی، زخمیاں نوں ہسپتال منتقل کر دتا گیا۔ پشاور دھماکے توں بعد میانوالی پولیس تھانے تے حملہ تے ہن کوئٹہ پولیس لائن تے حملہ۔ دہشت گردی دی نئی لہر سنجیدہ صورتحال اختیار کر گئی۔ تحریک طالبان پاکستان نے حملے دی ذمہ داری قبول کر لئی۔ ٹی ٹی پی دا کہنا سی کہ حملے دا مقصد سیکیورٹی اداریاں نوں نشانہ بنانا ہے۔ اکتوبر 2018 توں بعد جنوری 2023 بدقسمت مہینہ ہے، جس وچ اتنے دھماکے ہوئے۔ سیکیورٹی اداریاں نے حکومت نوں دہشت گردی دے خلاف سنجیدہ اقدامات دی ضرورت ہے۔ تیل مہنگا ہون دی افواہ، پورے ملک وچ تیل غائب، پٹرول پمپس نے تیل ختم ہون دے بورڈ لا دتے، عوام ذلیل و خوار تے انتظامیہ بے بس۔ گزشتہ روز I am F دے نویں مطالبے کہ حکومت تیل مزید مہنگا کرے، ملک بھر دے پٹرول پمپس تیل سٹاک کر لیا۔ تیل مہنگا ہون تے پرافٹ لین دی خاطر پمپس بند کر دتے گئے، عوام ذلیل و خوار۔ ٹیکس، زکوٰۃ، منشیات، افغانستان جنگ توں بعد اپنی معیشت کس طرح چلا رہیا ہے؟ Special report. World bank دی جاری رپورٹ دے مطابق جولائی 2021 طالبان اقتدار توں بعد افغانستان دے معاشی حالات انتہائی بدتر نے۔ ورلڈ بینک دے مطابق افغانستان 368 ملین ڈالر نے نال دنیا دا سب توں غریب ملک بن گیا ہے۔ ملک دی ادھی آبادی 4 کروڑ توں زائد غذائی قلت دا شکار ہے۔ بیرونی امداد وچ کمی، سیلاب زلزلہ جیسی قدرتی آفات، انٹرنیشنل مہنگائی دی لہر، عالمی پابندیاں تے افغانستان تے امریکہ دے موجودہ 10 ارب ڈالر ریزرو پاکستان دی معاشی بدحالی دی چند وجوہات نے۔ افغان حکومت موجودہ معاشی بحران وچ حکومتی امور کس طرح سرانجام دے رہے نے؟ کینیڈین اکانومسٹ دے مطابق افغان حکومت نے ٹیکس the نظام بہتر کیتا ہے۔ افغان حکومت نے پچھلے 9 ماہ وچ 2 ارب ڈالر ٹیکس اکٹھا کیتا، جیہڑا پچھلے 2 سال توں زیادہ ہے۔ طالبان نے سرحدی ٹیکس تے کسٹم دا نظام بہتر کر کے کافی ٹیکس اکٹھا کیتا۔ طالبان دور وچ کرپشن تقریباً ختم ہو چکی ہے۔ اکٹھا ہون آلا سارا ٹیکس حکومتی خزانے وچ جا رہیا ہے۔ طالبان حکومت دا دوسرا ذریعہ زکوٰۃ تے عشر ہے۔ زکوٰۃ تے عشر وی حکومت دی کمائی دا وڈا ذریعہ ہے۔ معدنیات دا وسیع ذخیرہ افغانستان وچ موجود ہے، لیکن مشینری تے ٹیکنالوجی نہ ہون دی وجہ توں افغان حکومت معدنیات برآمد کرن وچ سست ہے، جدکہ کوئلہ دی برآمد وچ کافی اضافہ ویکھیا جا رہیا ہے۔ ایسی طرح پاکستانی عوام نوں وی امید دا دامن نہیں چھوڑنا چاہیدا۔ ملک دشمن عناصر ملک وچ بدامنی تے بے چینی پھیلا کے ملک دی معیشت مزید تباہ کرنا چاہندے نے۔ عمران خان نے گزشتہ ویڈیو خطاب وچ اپنے کارکناں نوں جیل بھرو تحریک دی تیاری دا حکم دے دتا۔ عمران خان دا کہنا سی کہ حکومت ساڈے کارکناں نوں ڈران واسطے جھوٹے مقدمے درج کر رہی ہے۔ میں حکومت نوں وارننگ دیندا ہاں کہ ہن میرے کسے وی کارکن نوں گرفتار کیتا تے اسی جیل بھری تحریک شروع کراں گے۔ دوجی طرف حکومتی نمائندہ مریم اورنگزیب نے عمران خان دی جیل بھرو تحریک نوں تنقید دا نشانہ بنایا۔ مریم اورنگزیب دا کہنا سی کہ جنہاں نوں 2 دن جیل رہن توں بعد نانی یاد آ جاندی ہے، اکھاں آنسواں نال بھر جاندیاں نے، انہاں جیل بھرو تحریک کس طرح چلانی ہے؟ مریم اورنگزیب دا مزید کہنا سی کہ اپنی کرپشن تے اعمال دا حساب دوو، جیل خود بھر جائے گی۔ مریم اورنگزیب دا مزید کہنا سی کہ عمران خان نوں جیل بھرو تحریک نہیں، ڈوب مرو تحریک چلان دی ضرورت ہے۔ وزیر اعلیٰ پنجاب دا قریبی رشتہ دار تے بہت محنتی افسر شاہد مارتھ ڈی سی منڈی بہاؤالدین تعینات۔ شاہد مارتھ پہلے اے سی منڈی بہاؤالدین خدمات سر انجام دے چکیا اے۔ منڈی بہاؤالدین دی عوام شاہد مارتھ دی تعیناتی بطور ڈی سی تے بہت خوش اے۔